کڈا سچا لگدا جے نام علی دا، نام علی دا، نام علی دا، بس وہابی ہی جانے مقام علی دا، بس وہابی ہی جانے مقام علی دا، بس وہابی ہی جانے مقام علی دا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر۔ شان علی المرتضی، فاتح خیبر، داماد مصطفیٰ، حسنین کا بابا، فاطمہ کا خامد، سیدنا علی المرتضی، نعرہ تکبیر۔ مسلک حق اہل حدیث، مسلک حق اہل حدیث، حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ کوئی اے نہ کہہ دے وہابی آئے سن تے صحابہ دا ذکر کرتے رہنے، نبی پاک دیا بیویاں دا ذکر کرتے رہنے تے علی پاک دا نام ہی نہیں لیا۔ میں اپنی محبت اظہار کر کے جانا چاہنا ہوں، نہ سونے کے علی مولا دا دل میرا ٹھار جاندے، نہ سونے کے علی مولا دا دل میرا ٹھار جاندے، جنوں مومن دا میں پیر آکھاں، سچ آکھاں تے آکھاں دویر آکھاں، سچ آکھاں تے آکھاں دویر آکھاں، جڑا کافرنوں تڑپاندے تے دل میرا ٹھار جاندے، علی سونا ہے پہ کردا نالے فاتح خیبر دا، جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا، جگ سارا جان دائے بلال نوکر ہے دردا، جگ سارا جان دائے ساجد نوکر ہے دردا، کیوں دور دور رہنا ہے نہیں کون ساڑے پہنا ہے، اس لئی تو سجنا تو راستہ نو کہنا ہے، گل مکتی مکا دیواں نالے ٹاک اجلا دیواں، جتی سنے گئے دردی ہے تاج میرے سردار، جتی سنے گئے دردی ہے تاج میرے سردار، کڈا سونا لگدا جنام علی دا، کڈا پیارا لگدا جنام علی دا، کڈا چنگا لگدا جنام علی دا، کڈا اچھا لگدا جنام علی دا، کڈا سچا لگدا جنام علی دا، منکر نو دس میں غلام علی دا، خیبر دا قلعہ جس نے گرایا حسنین دا جو بابا کہلایا، مشرق کی جانے مقام علی دا، بھنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، شرابی کی جانے مقام علی دا، بس وہابی ہی جانے مقام علی دا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر۔ شان علی المرتضی، فاتح خیبر، داماد مصطفیٰ، حسنین کا بابا، فاطمہ کا خامد، سیدنا علی المرتضی، نعرہ تکبیر۔ مسلک حق اہل حدیث، مسلک حق اہل حدیث، حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔
اج دا یہ پروگرام یاسین اسلامک یوٹیوب چینل تے تانوں مل جائے گا. بھائی یاسین عبداللہ صاحب انہاں دے بیٹے آئے نے جنہاں ریکارڈنگ کی تھی. اللہ تعالیٰ انہاں دا ہانا بھی قبول فرمائے. بھائی بلال صاحب فرما رہے ہیں کو دو جملے سنا دے نے. سونے دی صفتوں سنا کر دے پیاں سبحان اللہ کو سبحان اللہ اونچی کو سبحان اللہ. سونے دی صفتوں سنا کر دے پیاں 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 فرض محبت ادا کر دے پیاں فرض محبت ادا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اپنے دکھاں دی دوا کر دے پیاں اپنے تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اہل حدیث یوتھ فور سٹی آفزاباد. پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اپنے دکھاں دی دوا کر دے پیاں فرض محبت ادا کر دے پیاں. حسین کی آسی سولی تے چڑھ کے بلالا کی آسی آگی اتے جل کے حبیبہ کی آسی سولی تے چڑھ کے کیتے جو وعدے وفا کر دے پیاں کیتے جو وعدے وفا کر دے پیاں سنت خدا دی ادا کر دے پیاں فرض محبت ادا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں. کس قدر گئے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر گئے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے. اس دی عظمت سمجھی وچی کیویں آسیہا رو رو کے جو رب نو منا جان دے اس قدر گئے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے. اور سید دربار عالی دی کیا بات گئے جتے تلتی نیا اوقات تے ذات ہے وہی نعرہ تکبیر نعرہ تکبیر مقام مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب. سائیں دے دربار عالی دی کیا بات گئے جتھے تل دی نیا اوقات تے ذات ہے کوئی گبش تو وکیدہ غلام ونجے اونو کعبے دی چھت تے چڑھا جان دے اس قدر گئے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے. دو جملے عظمت صحابہ میرے اجازت لیں گے. میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ ہے میری جند تے جان صحابہ ہے تن
من جنہ دین تو واری نے تن من جنہ دین تو واری نے ایسے پاک ذیشان صحابہ ہیں ایسے پاک ذیشان صحابہ ہیں رب آپ جنہ راضی تیری کیوں کر شکوہ بازی ہے رب پاک رب آپ جنہ راضی تیری کیوں کر شکوہ بازی ہے تیری کیوں کر شکوہ بازی ہے قرآن جناں دا قاضی ہے قرآن جناں دا قاضی ہے ایسے عالی شان صحابہ ہیں ایسے عالی شان صحابہ ہیں دیکھی تے ایک واری میں نال مل کے پڑھ لو تے میرا فیصلہ پاس جانا آسان ہو جائے گا میں نوکر پاک صحابہ اور تسی نہیں بولتے کم از کم سٹیج آڑی ہو تسی تے بولو میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ گر جڑا خط نہیں ممدہ خیدر نو وہ دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لہیر تے نہیں آیا جڑا راضی عمر دا من کر گئے وہ بشر کے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوکے تا وقت سچ زمین تے نہیں آیا اتنے او صدیق اکبر گئے لوگو جدی مغرب احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا روز گشریو خاریو تیسی جڑا نام صدیق تو سڑیا ساجد کا قدار گا جنت دا جنہیں لڑ صدیق دا پڑھیا رتبے صدیق تے بیان کرانگے رتبے صدیق تے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے حیدر تو جند قربان کرانگے آقا دے صحابہ سنو جان تو پیارے نے قسم خدا دی ساڑھی اکھیاں دے تارے نے آقا دے صحابہ سنو جان تو پیارے نے قسم خدا دی ساڑھی اکھیاں دے تارے نے گلی گلیے کوئی اعلان کرانگے گلی گلیے کوئی اعلان کرانگے حیدر تو جند قربان کرانگے کیوں کیوں کا جوازتے کلمہ قرآن جڑے ساڑھے تے پچھا گئے مکے وچ اٹھے ساری دنیا تے چھا گئے وہ کلمہ قرآن جڑے ساڑھے تے پچھا گئے عرب وچ اٹھے ساری دنیا تے چھا گئے عرب وچ اٹھے ساری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے یاد صحابہ دے احسان کرانگے حیدر تو جند قربان کرانگے میں اس وقت عرض کر رہی ہوں تو اڈے کھڑے کواری سارے اکڑوں بڑھانا چاہنا میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ گر میری جند تے جان صحابہ گر میری جند عطایت دے یار ستارے گر تائیوں لگی دے سانو پیارے گر تائیوں لگی دے سانو پیارے گر تن من جن سائی تو وارے گر او پاک زشان صحابہ گر او پاک زشان صحابہ گر میں نوکر پاک صحابہ دا
میری جند تے جان صحابہ گن قربان گساجت یارا تو ان 14 پنجاں 12 کو قربان میں ساجد یارا تو ان 14 پنجاں 12 تو 1,44,000 تو 1,44,000 تو محسن ذیشان صحابہ گر محسن ذیشان صحابہ گر میں نوکر باک صحابہ دا میری جند تے جان صحابہ گر میری جند تے جان صحا تن مر جنہ سائیں تو وارے گر ایسے عالی شان صحابہ گر بڑا کو سناتا ہے اچھی عظمت گئے امی اے شادی سبحان اللہ میرا دیکھ سوا کے گھنٹے بعد گلا کھول دا میں نے تو اڈا احساس ہے اللہ اچھی عظمت گئے امی اے شادی اچھی عظمت گئے امی میں جملے تاں پڑھنے جے کلے کلے دی زبان تے اماں جی دا نام آئے تے احترام نال اچھی عظمت گئے امی اے شادی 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 جیڑی گھر مومن دی مات سے اچھی عظمت گئے امی اے شادی اللہ کا یا محمد پیغام آیا امی ایشا تیرا بدا سلام آیا یا لگئی یا لگئی یا لگئی یا لگئی یا لگئی یا لگئی یا محمد پیغام آیا امی ایشا تیرا بدا سلام آیا رتی گیری دی چادر دی جگمگ رتی گیری دی چادر دی جگمگ پوری دنیا چ روشن سے آت سے اچھی عظمت گئے امی اے شادی اچھی عظمت گئے امی اے شاد و سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی اے شادی روشن صداقت ہوئے سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی اے شادی روشن صداقت ہوئے الطیبات للطیبین والطیبون للطیبات الطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون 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 اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم تکبیر نعرہ تکبیر شان صحابہ شان صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اچھی عظمت گئے امی اے شادی سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی اے شادی روشن صداقت ہوئے ہر کاری تو جگ دی اندر امی اے شاد مدغا سرات سے اچھی عظمت گئے امی اے شادی اور نبی پاک دے صحابہ دا ذکر ہویا اماں جی عائشہ دا ذکر ہویا